خوشبواں جنت دیاں ہی نے، اے اس بی بی دی قبر وچوں جنت دیاں خوشبواں پہ نکلدیاں۔ مٹی اتے اللہ نے حرام کر چھڑیا، مٹی نبیاں دا جسم نہیں کھاندی۔ کہ معجزہ دا جڑا لفظی ترجمہ ہے نا، معجزہ دا لفظ یہ مادہ اشتقاق ہے عجز، معجزہ یہ مادہ جی جو لفظ بنے وہ عجز، جی جو لفظ عاجز ہے، عاجز۔ عجز کا معنی کوتا ہی، عجز کا معنی پیچھے رہ جانا، عجز کا معنی قاصر رہ جانا، عجز کا معنی نہ کر سکنا۔ عاجز کر دے، جڑا عاجز کر دے عقل انسانی نو عاجز کر دے، انسان دی عقل، انسان دا شعور، انسان دا ادراک، انسان دی سوچ، انسان دا علم جتھے نہ پہنچ سکے، نبی ایسا کارنامہ کرے جتھے عقل بھی عاجز آ جائے، نہ اتھے عقل پہنچ سکے، نہ دانائی پہنچ سکے، نہ اتھے سائنس پہنچ سکے، جتھے کوئی بھی نہ پہنچ سکے اتھے پیغمبر دے قدم پہنچن تے انسان دی عقل عاجز آ جائے، انہوں عربی زبان میں کہتے ہیں معجزہ، انہیں عاجز کر چھڑے۔ اسی جدوں حضور دا معراج ویکھنے ہیں نا، معراج النبی، حضور دے معراج النبی تے جدوں دھیان پانے ہیں، میرے مصطفیٰ نے ساری کائنات نو عاجز کر کے رکھ چھڑے۔ عاجز ہے ساری کائنات، رسول کریم دے حضور دے مقابلے میں ساری کائنات عاجز ہے۔ نبی پاک نے عقلیں یہ وجہ ہے، کئی لوگ انکار کر دیتا، کئی لوگ آخر جی کنج ہو سکتا ہے، نہ جی نہ خواب آیا سی، حضور نو خواب آ گیا سی، انسان نہیں جا سکتا، عقل انسانی عاجز آ گئی نا۔ تے قرآن پاک وچ اللہ نے معراج دا ذکر ہی ایسے لفظ نال کیتا ہے جڑا ہر اعتراض نو ختم کر کے رکھ دیندا ہے۔ اللہ کریم نے فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا، رب کریم نے فرمایا کملی والا گیا نہیں، خود نہیں گیا، خود گئے نہیں، کملی والے گئے نہیں، کملی والے لے جائے گئے نہیں، لے جائے گئے نہیں۔ حضور یہ نہیں کہتے کہ میں گیا، اللہ کریم فرمانے نے جے کملی والا آکھے کہ میں گیا تو ممکن ہے تسی اعتراض کرو، اللہ فرماندا ہے جڑا لے کے گیا وہ سبحان ہے، لے کے جان والا رب العالمین ہے، لے کے جان والا خالق کائنات ہے، پاک ہے وہ ذات جڑی لے گئی راتوں رات اپنے بندے میں۔ سبحان الذی، ایتھے ابر وارسی صاحب کا خوبصورت ربائی ہے، ابر کہندے نے سی معراج اک راز محبتاں دا، نہیں سی ہر ایک دی سمجھ وچ آن والا، سدیا طالب نے اتے مطلوب گیا، جبریل سی سد لے جان والا، بازے کندے نے بنا دروازیاں تھی، گیا عرش تے کس طرح جان والا، اے پر عقل نو ابر کی دخل تھے، جانے جان والا یا لے جان والا۔ خوبصورت مصرع ہے ابر وارسی دا، اے پر عقل نو ابر کی دخل تھے، جانے جان والا یا لے جان والا۔ سبحان الذی اسری بعبدہ لیلا، پاک او ذات، پاک جڑی اپنے عبد خاص نو رات دے مختصر عرصے میں جڑا لے کے گیا ہے وہ سبحان ہے، وہ پاک ہے۔ معجزہ، معجزہ کہنے نہیں سے عقل انسانی عاجز ہوئے، اسی کہنے ایس ویلے جڑی عقل اور دانائی ہے سب تو زیادہ وہ سائنس ہی ہے، سائنس، ایجادات انسانی، انسانی ایجادات اور جدید دور دی سائنس،
یہ سب تو وڈی عقل ہے. اسی جب نبی پاک دے معجزے پہننے ہیں تو سانو یہ نظر آتا ہے سائنس دا پیو بھی وہ کچھ نہیں کر سکتا جو محمد مصطفیٰ نے کر کے بخایا. پڑھو حدیثاں جیڑا کم سائنسدان اجے گو مگو وچ نے میرے مصطفیٰ نے 14 صدیاں پہلا بنا کے دس چڑیا. مشکات شریف کی حدیث اٹھا کے دیکھو, حدیث مشکات کی, راوی نے ابو ہریرہ کہنے نے نبی پاک رحمت للعالمین نبی پاک حضور ایک غزوے وچ سید عالم غزوے وچ ایک جنگ وچ شریک سن. سرکار حضور غزوے وچ سن تے نبی پاک دی جڑی جاسوسی جماعت سی پیٹرولنگ پارٹی جنوں کہندے نے او پی جڑے اگے جا کے دشمن دی نقل و حمل نو ویکھدے نے تے پیچھے خبر دیندے نے, او دے وچ نبی پاک کے کچھ صحابہ بھیجے سن جنہاں وچ ابو ذر غفاری بھی سن. ابو ذر غفاری حضور دی او پیٹرولنگ پارٹی وچ سن, او پی دشمن دی نقل و حمل دی خبر دین واسطے یہ اگے گئے سن. حضور نو انہاں نال کوئی ضروری کام سی فوجی نوعیت دا تے نبی پاک اس رستے تے کھڑے نے جدھروں ابو ذر غفاری نے آنا ہے. نبی پاک انتظار کر رہے نے, ہر آن والا جدو کوئی ہوئی نکلتا ہے کہ صحابہ کہتے ہیں نہیں یا رسول اللہ یہ ابو ذر نہیں, اے نہیں ابو ذر. تھوڑی دیر دے بعد کوئی اور اگر نمودار ہوں اس رستے میں صحابہ کہتے ہیں نہیں یا رسول اللہ یہ ابو ذر نہیں. کہ حضور بے چینی نال ابو ذر دا انتظار کر رہے ہیں. 3-4 ہوئی جدو غائب ہوئے تے صحابی کہتے ہیں کہ اور ظاہر ہویا نا. صحابہ نے آکھا یا رسول اللہ یہ بھی ابو ذر نہیں, یہ ابو ذر نہیں دستا. نبی پاک نے فرمایا مینوں بہت ضروری کام میں مینوں ہنے ابو ذر چاہیے, اے پاویں ابو ذر نہیں. نبی پاک نے فرمایا کون ابا ذرین, اور والیا تو جو بھی ہے ابو ذر ہو جا. اے مشکات بھی حدیث ہے. صحابیاں آکھیا حضور اے نہیں ابو ذر, اے نہیں ابو ذر. محدثین دی شرح وچ لکھیا ہے کہ صحابی کیوں کہندے سن کہ ابو ذر دا جڑا کوئی وجود قد کاٹ قامت جسا ظاہر وہ تو اندازہ وہ لاندے ہونے نے, وہ جسا ویکھ کے کہندے نے کہ ابو ذر نہیں. تے نبی پاک فرماندے نے پاویں نہیں سانو ابو ذر چاہیے, آن والیا تو جیڑا بھی ہے ابو ذر ہو جا. مشکات کی روایت ہے جس لئے آیا کہ وہ ابو ذر ہی سن. معجزہ انہوں کہنے نے جڑا عقل انسانی نو عاجز کر کے رکھ چھڑے, نہ ادراک ہوتے پہنچے نہ انسان دی سوچ جا سکے. ہن دور حاضر وچ لکھ ترقیاں سہی, انسان دیاں ہزاراں ترقیاں نے. گزارش ہے وڈی تو وڈی چھال انسان نے یہ وہی ماری ہے نا, یہ چند اتنے گیا ہے, چند اتنے گیا ہے, اور چند قریب ترین سیارہ زمین تو سب تو قریب چند نے. لیکن میرے مصطفیٰ دا معجزہ ہے وے جتھے انسان دا خیال بھی نہیں جا سکتا, جتھے انسان دی سوچ بھی نہیں جا سکتی, میرے مصطفیٰ دے قدم اتھوں ہو کے آئے نے جتھے انسان دا تصور بھی نہیں جا سکتا. یہ معجزہ انسان دیاں ہزاراں ترقیاں نے. گزارش ہے وڈی تو وڈی چھال انسان نے یہ وہی ماری ہے نا, یہ چند اتنے گیا ہے, چند اتنے گیا ہے, اور چند قریب ترین سیارہ زمین تو سب تو قریب چند نے. لیکن میرے مصطفیٰ دا معجزہ ہے وے جتھے انسان دا خیال بھی نہیں جا سکتا, جتھے انسان دی سوچ بھی نہیں جا سکتی, میرے مصطفیٰ دے قدم اتھوں ہو کے آئے نے جتھے انسان دا تصور بھی نہیں جا سکتا. یہ معجزہ. اللہ کریم نے فرمایا سبحان الذی اسری بعبدہ لیلا. حضور سید عالم فرمانے نے شب معراج براق دا جڑا حضور نے تصور حدیث بیان کیتا ہے نا, حضور دی سواری براق. قرآن پاک وچ اللہ تعالیٰ نے
سانو دو سواریاں ملدیاں نے جڑیاں اللہ دی قدرت نال پیغمبر نو بطور معجزہ ملیاں، ایک تخت سلیمان تے ایک براق محمد صلی اللہ علیہ وسلم۔ تخت سلیمان، سلیمان علیہ السلام دا تخت، ایک حضور دا براق۔ سلیمان علیہ السلام دے تخت دے بارے وچ بھی قرآن کہندا ہے کہ اللہ تعالیٰ دا نبی وہ تے بیٹھتے ہیں سلیمان تے کہندے نے میں فلانے تھان جانا ہے تے تخت اڑدا ہے تے پرواز کر کے اوتھے پہنچا دیندا ہے، ہوا دے دوش تے اڑدا ہے تے سلیمان علیہ السلام نو پہنچا دیندا ہے۔ تخت سلیمان ہے جڑا قرآن کہندا ہے، اور نبی دے اشارے اتے قرآن کہندا ہے کہ نبی دے حکم اتے چلتا ہے۔ سنو قرآن دی آیت اللہ تعالیٰ حضرت سلیمان دے بارے فرماندے نے، رب کریم نے فرمایا سخرنا لہ الریح، سخرنا لہ الریح تجری بامرہ، اسا سلیمان علیہ السلام لئی ہوا نو نوکر بنا چھڑیا، سخرنا اسا مسخر کر چھڑیا لہ الریح سلیمان کے لیے ہوا کو، ہوا سلیمان علیہ السلام دی نوکر ہے، تجری بامرہ، تجری بامرہ، اسا ہوا نو سلیمان علیہ السلام دا نوکر بنا چھڑیا، تجری بامرہ، ہوا چل دیے سلیمان دے حکم دے نال۔ تے رسول پاک فرماندے نے معراج والی راتی براق دی حد رفتار ہے سی، حد رفتار، ایک دن میں لاسٹ سپیڈ، حد رفتار ہے سی۔ فرماندے نے جتھے میری نظر دی انتہا ہے اوتھے براق دے پہلے دو قدم سے، باقی براق ٹری ہے سرکار دی رضا دے نال، بھئی جنی سپیڈ حضور دے چاہیے، چنانچہ حدیثاں میں جاؤندا ہے زمین اتے جڑا سرکار دا سفر ہے۔ قرآن وچ اللہ کریم نے فرمایا من المسجد الحرام الی المسجد الاقصی، مسجد حرام تو لے کے مسجد اقصی تک اے رفتار جڑی سی، اے رفتار حضور دی مرضی نال سی، اور اے رفتار سی اب نہایت آہستہ رفتار۔ حضور فرماندے نے کہ اے رفتار ایک تیز رفتار گھوڑے نو 3-4 گنا زیادہ کر لیا جائے کہ میری رضا اے سی کہ میں خلامہ وچ بیٹھ کے اپنی امت دے علاقیاں دا مشاہدہ کراں کہ کتھے تک میری امت نے پھیلنا ہے۔ سید عالم فرماندے نے پرواز، میں جدوں براق تے بیٹھیا براق چلی، جبریل امین نے نبی پاک دیاں جدوں واگاں تھم لئیاں تے براق جسے چلی، صحابہ کرام نے درود و سلام دیاں بوچھاڑاں شروع ہو گئیاں۔ سید عالم فرماندے نے آہستہ روی دے نال، آہستہ روی نال اساں براق نو جدوں ٹوریا مکہ معظمہ تو نبی پاک فرماندے نے آہستہ آہستہ براق جدوں ٹوریا، ایک مرحلہ آیا تے جبریل نے عرض کی قف یا محمد و قف یا رسول اللہ، حضور اپنے براق نو روکو، حضور ٹھہر، سرکار ٹھہر جاؤ، ٹھہر جاؤ یا رسول اللہ، روکو براق۔ حضور نے فرمایا جبریل کیوں؟ سیدنا جبریل عرض کر دے یا رسول اللہ تواڈے براق دیاں قدماں دے تھلے جڑی زمین ہے اس ویلے، آقا اے زمین کوئی عام زمین نہیں ہے، مدینہ پاک دی زمین ہے۔ نبی پاک فرماندے نے جڑا میرا پہلا سٹیشن آیا معراج دی راتی، جنہوں کہندے نے نا بریک جرنی، سفر وچ ٹھہرنا کچھ دیر، ریسٹ کرنا تے ٹھہرنا، پڑاؤ ڈالنا تے پھر ٹر پینا، بریک جرنی جڑا پہلا سٹیشن ہے میرے مصطفیٰ دا، ٹرے نے رب دی طرف، ٹرے نے اللہ دے دیدار واسطے، میرے مصطفیٰ دی منزل دیدار الہی، میرے کملی والے دی منزل حریم الہی، دربار الہی، اللہ تعالیٰ دے دربار وچ نبی پاک حاضر ہو رہے نے، اللہ تعالیٰ دی بارگاہ وچ بندہ حاضری دے رہا ہے۔
سید عالم دی منزل اللہ تعالی دی بارگاہ ہے، لیکن رب ول جاندیاں جاندیاں سید عالم نے جڑا پہلا بریک جرنی کیتا، پہلا جتھے توقف کیتا وہ مدینہ سی، سرزمین مدینہ، سرزمین حدیث معراج اٹھا کے دیکھو، سید عالم فرمانے نے پہلا سٹیشن میرا مدینے دی زمین۔ جبریل نے عرض کی دی یا رسول اللہ ٹھہر جاؤ، تھوڑے براق دیا سما دے تھلے ایک دھرتی ہے، یا رسول اللہ دے بڑے بڑے پیارے نام نے، ادا نام بطحا بھی ہے، ادا نام طیبہ بھی ہے، ادا نام دار الحجرہ بھی ہے، دار الحجرت، ادا نام زمین اے جڑے نام میں عرض کر رہے ہیں شیخ عبدالحق محدث دہلوی نے جذب القلوب وچ نام لکھے۔ دار القرار، حضور اس دھرتی دا نام ہے دار القرار، قرار دی جگہ، قرار دی جگہ، چین دی جگہ، سکون دی جگہ، اطمینان دی جگہ، ایسی دھرتی جسے قدم رکھیاں قرار آ جائے، جسے آیا قرار آ جائے، جسے پہنچیاں سکون مل جائے، جس دھرتی وچ آیا غم غلط ہو جان انہوں کہنے نے اے مدینے دی زمین دے نام جی دار القرار۔ یا رسول اللہ دار القرار بھی کہنے نے اے دار القرار ہے، پوچھو دیوانیاں نو مدینہ پاک حاجی جدو جاندا ہے بڑا بے قرار حاجی تے غم لے کے جاندا ہے تے صدمے لے کے جاندا ہے تے بڑیاں آرزوواں بھی لے کے جاندا ہے، بڑیاں بڑیاں حسرتاں تے تمناواں ہوندیاں نے، بڑے بڑے دکھی ایسا دیکھے نے، پر جدو مدینے جاندے نے قرار آ جاندا ہے، مدینے قرار آ جاندا ہے، سکون آ جاندا ہے، چین مل جاندا ہے۔ دار القرار، حضور دا نام ہے دار القرار، دا نام ہے دار الحجرت۔ حضور تسی ہجرت کر کے اتھے تشریف لے آؤ، مکے دی ہجرت جدو کرو گے اتھے آؤ گے، اے ہجرت دی زمین ہے، اے قرار دی زمین ہے۔ حضور دا نام تابا، تابا، تیبا، تیبا۔ شیخ عبدالحق نے جڑے مدینہ پاک دے نام لکھے نے سنو، تابا، تیبا، تیبا، طیبہ، طیبہ، یہ سارے تلفظ نے تاب بچوں۔ تاب عربی زبان کہتے ہیں خوشبو، تاب توئے لن خوشبو، تابا ایسی دھرتی جی مٹی وچوں بوئے وفا ہوندی ہو، بوئے وفا، ایسی مٹی جی ایسی دھرتی جی مٹی وچ وفا دی خوشبو ہوئے۔ سانو اسلام دی تاریخ نے دسیا جدو مکے والیاں بے وفائی کر کے میرے مصطفیٰ نو مکیوں کڈیا تے نبی پاک اپنی زندگی بچا کے مکیوں جدو مدینے آئے تے مدینے والیاں دس چھڑیا مٹی ہوے جڑی وفاداراں دی مٹی وفا، اہل وفا لو۔ تاب، طیب عربی زبان اس کے خوشبو، طیب توئے یہ بے طیب خوشبو، تیبا مدینے کا ایک نام ہے، تیبا توئے دی زیر نل، تیبا دا مانا ہے ایسی دھرتی، ایسی زمین جدیاں ہواواں وچ نبی پاک دے تنفس دیاں خوشبوواں ملیاں ہوئی۔ حضور دا سانس لینا، جڑا ساہ لیندا بندہ، سانس ہوا سی اندر داخل کرنے ہیں تے پھر ہوا باہر کڈنے ہیں، ہوا باہر نکلتی وہ باہر نکل کے ہوا وچ رل جاندی ہے۔ ڈاکٹر کہندے نے کہ بیمار دے کول نہ بیٹھو، یہ منہ جو جڑی ہوا نکلنی ہے جراثیم لے کے نکلے گی۔ ٹی بی دے مریض دے قریب نہ بیٹھو، جزام دے مریض دے قریب نہ بیٹھو، وہ دی ہوا کو بھی بچو، کیونکہ ہوا وچ مکس ہو کے تہاڈے پیٹ وچ داخل ہو سکتی ہے۔ تے اج کل یہ خوف امریکہ والے ہن پیا بھی ہوا وچ جراثیم پھیلے نے، جراثیم انہاں واسطے ساہ لینا اوکھا ہو گیا امریکنا تے کہ جراثیم پھیلے نے، اینتھراکس دے جراثیم اور اتنے سراسیما ہو کے چھپے نے، وہ ساہ باہر کڈدا انسان۔ محدثاں آخیا اے او دھرتی ہے مدینے دی جتھے مصطفیٰ جدو ساہ باہر کڈدے نے تے ہوا نبی پاک دے جسم نو چوم کے جسلے باہر آندی نبوت دی خوشبو لے کے آندی۔ اے او شہر ہے جدیاں ہواواں وچ بوئے نبوت پھیلی ہے، خوشبو نبوت
رحمت للعالمین دا تلفظ جتھے نبی پاک ساہ لین تے بار بار ہوا نبی پاک دے جسم دا طواف کر کے باہر نکلے انہاں فضاواں وچ نبوت دی خوشبو پھیلی ہے. دل والے کہندے نے ہن بھی مدینہ پاک وچ جا کے دیکھو انہاں گلیاں بازاراں وچ کدی کدی بڑی بڑی خاص خوشبو محسوس ہوندی ہے. دل والے کہندے نے او ہواواں نے خوش نصیب جنہاں محمد دے قدم نو چومیا. طیبہ طیبہ خوشبوواں والا شہر، وفاداراں دا شہر، قرار دا شہر. یا رسول اللہ مدینہ مدینہ آقا مدینہ. اچھا یہ مدینہ تے پھر دیکھو حدیث وچ نبی پاک فرماندے نے اسی مدینے دے اتوں لنگ کے چلے نہیں گئے، اسی پھر مدینے تھلے اترے سا. نبی پاک فرماندے نے میری سواری اتری معراج والی راتی، نبی پاک دی سواری اتری مدینہ پاک تے رحمت للعالمین فرماندے نے میں شکرانے دے 2 نفل ادا کیتے، میں مدینہ پاک وچ نفل ادا کیتے. دل والے آکھیا دیکھ لے تیرے نبی دی شان، نبی تیرا رب دی بارگاہ وچ پہ جاندا ہے پر مدینیوں ہو کے نبی جا رہے نے، مدینیوں ہو کے جا رہے نے. ہن بھی حاجی جڑا سنی حاجی ہے او مکے جاندا ہے پر مدینے نو چھڑدا نہیں، مدینیوں ہو کے جاندا ہے. تے جے پہلا نہ جا سکے تے تاں بھی چین نہیں، حج کر کے مدینیوں ہو کے آوندا ہے. یہاں مدینیوں ہو کے جاندا ہے تے یہاں مدینیوں ہو کے آوندا ہے. یہ سنت ہے جناب محمد مصطفیٰ دی. حضور فرماندے نے اساں مدینے وچ نفل پڑھے. اللہ پاک سب نو مدینے دی حاضری نصیب فرمائے. مدینہ پاک اللہ حرمین دی زیارت عطا فرمائے. تو مدینے شیر بڑا حمد دا، شیر حمد اللہ دی حمد پر انداز بڑا انوکھا ہے اس حمد دے شیر دا. شاعر کہندا ہے تو مدینے کی زمین میں میرا مدفن لکھ دے. یا اللہ مدفن کہندے نے قبر نو، یا اللہ میرے نصیب وچ مدینے دی مٹی نو میری قبر بنا دے، میری تقدیر وچ مدینے دا مدفن لکھ دے. مدفن جتھے انسان دفن ہوئے، یا اللہ مدینہ میرا مدفن بنا دے. تو مدینے کی زمین میں میرا مدفن لکھ دے. یا اللہ تو مدینے کی زمین میں میرا مدفن لکھ دے. میں دعا دوں گا کہ بستا رہے مکہ تیرا. میں دعا دوں گا، میں دعا دوں گا کہ بستا رہے مکہ تیرا. یا اللہ تیرا مکہ آباد رہے، میرے نصیب وچ مدینے دا مدفن دے. حضور سرکار دو عالم مدینہ طیبہ سرکار فرما دے نے اساں نفل پڑھے. حضور فرما دے پھر ساڈی سواری اڈی، اسی ٹرے پھر. عبرانی شریف کی حدیث ہے. حضور فرما دے تھوڑی دیر دے بعد مینوں جنت دیاں پھلاں دیاں خوشبوواں آن لگ پئیاں. حضور فرما دے جنت دی خوشبو، مینوں جنت دی خوشبو آ گئی. میں فرمایا جبریل اے تے جنت دی خوشبو ہے. میں زمین اتنے ہاں اجے جنت وچ نہیں پہنچیا کہ خوشبو جنت دی آن لگ پئی. جبریل کیڑی سرزمین ہے کہ میرے قدمہ تھلے کیڑی دھرتی ہے. یہ آداب نبوت وچ او دا فرض جبریل دا حضور دی بارگاہ وچ تعارف کرانا جائے. تساں دیکھیا ہونا حالانکہ آن والے نو پتہ ہوندا ہے کہ قطار وزیراں دی کھلوتی انہاں دے نام کی نے، پر وہ تعارف کران لگا کہنا جی اے ساڈا فوڈ منسٹر ہے، اے ساڈا وزیر خارجہ ہے، اے ساڈا وزیر دفاع. حالانکہ انہاں دی پہلا ملاقاتاں بھی ہوئیاں ہوندیاں نے. یہ آداب وچ داخل ہے. نبی پاک دا سوال کرنا لا علمی نہیں، سفر دے آداب وچ داخل سی کہ جبریل تعارف کرائے. جبریل تعارف کرائے. جبریل زمین کیڑی ہے، زمین کیڑی ہے. جبریل نے عرض کیتا یا رسول اللہ جنت دیاں خوشبو آ رہی نے. اے زمین مصر دی زمین. مصر حضور تہاڈیاں براق دیاں قدماں تھلے مصر شہر ہے.
یا رسول اللہ مصر ملک مصر دے وچ ایک پرانا قبرستان ہے یا رسول اللہ، پرانا ہزاراں سال پرانا قبرستان، اس قبرستان وچ آقا ایک قبر ہے بختاں والی قبر، ایک نیک بی بی دی قبر، ایک پاک دامن خاتون دی قبر ہے، کملی والے جڑیاں تانوں جنت دیاں خوشبوواں پیاں ہوندیاں نے، اے براہ راست جنت وچوں نہیں آ رہیاں بلکہ خوشبوواں جنت دیاں ہی نے، اے اس بی بی دی قبر وچوں جنت دیاں خوشبوواں پیاں نکلدیاں یا رسول اللہ مصر دی سرزمین ہے، قبر سیدنا موسیٰ علیہ السلام نو پالن والی بی بی آسیہ، بی بی آسیہ فرعون دی بیوی، فرعون دی بیوی، فرعون دی بیوی آسیہ، سیدہ آسیہ جنہیں موسیٰ علیہ السلام نو پالیا تے موسیٰ علیہ السلام نو جدی چولی وچ اللہ دا نبی کھیڈیا، ماں نہیں سی آسیہ، موسیٰ دی ماں نہیں، موسیٰ دی ماں نہیں، پر وہ چولی بھی اللہ دا نبی پلیا یا رسول اللہ جی چولی بھی رب دا نبی پیا پلدا ہے، او دی قبر وچوں جنت دیاں پھلاں دی خوشبو پئی آوندی ہے، دل والے آکھیا دیکھ جی چولی وچ نبی کھیڑ جائے، جی چولی وچ نبی پل جائے، او دی قبر وچ جنت دیاں پھلاں دی خوشبو آوندی ہے، تے میں صدقے جاواں جی چولی وچ محمد الرسول اللہ کھیڑ دے رہے، او بختہ والی ماں، نصیبہ والی ماں، پاکاں والی ماں، سیدہ آمنہ جدی کوکھ وچوں رحمت للعالمین نے جنم لیا سی، جدی آغوش رحمت وچ حضور آئے سن، او دی قبر دا کی حال ہوئے گا؟ تے بڑے بد نصیب نے جڑی اس ماں دی قبر دی بے حرمتی کرن، اس ماں دی قبر دی بے حرمتی کرنے والا بد نصیب انسان ہے یا رسول اللہ اے آسیہ دی قبر وچوں جنت دیاں پھلاں دی خوشبو آ رہی، بی بی آسیہ دوستو معلوم ہویا کچھ اللہ دے نیک بندے ہے نے اے وجہ جنہ دیاں قبراں وچ اللہ پاک نے جنت دے باغ کھڑائے ہوندے، جنت دے باغ او تجلیات دا مرکز ہوندیاں نے ہے نے، اور یہ قبراں فیض پہنچاندیاں نے دنیا وچ فیض۔ حضور سید عالم فرماندے نے اساں آسیہ دی قبر تو پھر حضور کہندے نے تھوڑی دیر دے بعد جبریل نے سی دی حضور ٹھہرو، میں فرمایا کیوں؟ حضور چلو قبر تھلے ایک قبر ہے، چلو یا رسول اللہ قبر اتے چلیے، طبرانی دی حدیث، چلو حضور قبر اتے چلیے۔ کئی لوگ آتے نا قبراں تے نہیں جانا چاہیے، مر گیا جڑا مر گیا کھپ گیا اتنے کی رکھے ہے، مر کھپ گیا مر اتنے جان دا فائدہ کی چاہیے سی نا؟ نبی پاک فرماندے جبریل مینوں قبر دے میں قبر قبر چ رکھیا کی، لیکن نہیں، حضور نے فرمایا جبریل کدی قبر؟ جبریل نے عرض کی یا رسول اللہ ایک نبی، ایک ایسا نبی جڑا اپنی امت نو کٹھیاں کر کے تواڈے میلاد پڑھدا رہا یا رسول اللہ، اپنی امت میں تیری آمد کا تذکرہ کرتا رہا ہے، اس نبی نے تمنا کی سی یا اللہ مینوں امت محمد وچ پیدا کر دے۔ جناب موسیٰ علیہ السلام دی قبر، سیدنا موسیٰ دی قبر، یہ بھی طبرانی دی حدیث ہے، حضور فرمانے نے اسی اترے اندل کسی لفظ نے طبرانی دے اندل کسیف الاحمر، سرخ رنگ دا ایک ٹیلا، کسیف ٹیلا احمر، سرخ رنگ دی مٹی، سرخ رنگ دی مٹی دا پتھریلا ایک ٹیلا جدے تے موسیٰ علیہ السلام دی قبر ہے۔ حضور فرماندے نے اسی اترے، نبی پاک فرماندے نے میرے دل وچ خیال آیا میں ویکھاں میرا بھرا موسیٰ قبر وچ کی پیا کردا ہے۔ سرکار فرماندے نے سر توجہ فرمائی تے نبی کریم فرماندے نے فَإِذَا هُوَ قَائِمٌ يُصَلِّي فِي قَبْرِهِ، نبی کریم فرماندے نے میں قبر وچ جدوں نگاہ نبوت دوڑائی میں ویکھیا موسیٰ علیہ السلام قبر وچ کھلو کے نماز پڑھ دے پے سن۔ طبرانی نے لفظ میں حضور نے فرمایا اللہ تعالیٰ نے زمین دی مٹی اتے حرام کر دیتا ہے، ان اللہ حرم علی الارض ان تأکل اجساد الانبیاء، مٹی اتے اللہ نے حرام کر چھڑیا، مٹی نبیاں دا جسم نہیں کھاندی، نبیاں دا جسم مٹی اتے حرام ہے۔ انہاں نے گل دوستو سچا سونا
جڑا سچا سونا ہوئے پاویں مٹی وچ بھی رکھو تسی پاویں روڑیاں وچ دب چھڑو سونا سونا ہی رہندا ہے کیوں جی وہ دی حیثیت بدل دی نہیں بدل دی سونے دی حیثیت نہیں بدل دی پاویں اگ وچ سٹو تے پاویں مٹی بھی تے دیکھ لے نبی نبی رہندا پاویں اگ وچ جاوے تاں بھی نبی ہے سیدنا ابراہیم خلیل اللہ اگ وچ گئے اگ ساڑ دی ہے نا جی کیوں جی اگ ساڑ دی نہیں ہندو ساڑ دے نے نا کدی ویکھیا جی بھی کسی ہندو دی میت اگ نے آخیا ہوئے بھی اگ نے نہ ساڑی ہوئے وہ تیل تے رسمن پاندے نے تیل تے لکڑاں دی بھی لوڑ نہیں ہوتے انجی جہنم دا ایندھن نے انہوں ماچس لان دی دیر سڑے گا اگ ساڑ دیئے پر قرآن دسدا ہے کہ نبی نو اگ نے نہیں ساڑیا کہ مٹی گال دین دیئے جے میں نبی نو اگ نے ساڑیا نہیں سی انج مٹی گال دی بھی نہیں نبی نو نبی مٹی وچ بھی محفوظ ہے اگ وچ بھی محفوظ ہے حضور نے فرمایا موسیٰ قبر وچ نماز تے حضرت موسیٰ سانو چنگے اس واسطے بھی لگدے نے ساڑے دینا بڑی وڈی مہربانی کی حضرت موسیٰ نے اے جڑیاں 5 نمازاں رہ گئیاں نے اے نہیں تے 50 اللہ نے 50 دتیاں سن میں کہنا کوئی جڑے قبر تے گئے نے نا حضور حضرت موسیٰ دی قبر تے موسیٰ علیہ السلام بڑے خوش ہوئے ہون گے مصطفیٰ آئے یہ تے کوئی روح موسیٰ نو پوچھے نا کنی مسرت ہوئی ہونی میری قبر تے مصطفیٰ حضور تشریف لے آئے نے تے موسیٰ علیہ السلام نے دل جا کے خوش کیتا جے یا رسول اللہ خوش کیتا جے میری قبر تے آ کے تے رونقاں لا دتیاں جے اسی بھی یہ بدلہ داں گے معراج والی راتی حضرت موسیٰ نے حضور تے محسن نے موسیٰ دے موسیٰ علیہ السلام نے پھر بدلہ انج چکایا کہ تسی میری قبر تے آئے ہو اسی یہ بدلہ دینے تہاڈی امت تے ہو جائے احسان کریں گے امت تہاڈی قیامت تک یاد رکھے 50 نمازاں تو 45 معاف کرائیاں نے حضرت موسیٰ نے یہ اگلی داستان ہے تمہیں سناواں گا انشاءاللہ